دو جنگیں ہوئی جی، پہلی جنگ عظیم تو دوسری، صرف میں اسلام اور امن ہے جو ہمیں کہتے ہیں نا یہ بڑے دہشت گرد ہیں اور بڑے مسلمان، پہلی جنگ عظیم کتنے بندے مرے جی؟ کیوں جی مولانا؟ پہلی جنگ عظیم کتنے بندے مرے؟ اے لو جی 155 صفحے تے تانوں بھی تسی سن لو تاکہ اے بعد پھر کوئی مسئلہ نہ رہ جائے۔ 73,32,000 بندے پہلی جنگ عظیم مرے۔ کتنے؟ یہ ہم امان عالم کا درس دیتے ہیں۔ یہ تفصیل بھی لکھی، امریکہ دے 17 لاکھ، روس دے جرمنی دے جناب 16 لاکھ تے، فرانس دے 13 لاکھ تے، اٹلی دے 4 لاکھ تے، سارے کی تفصیل بھی لکھی ہوئی ساری۔ سمجھ آئی بات کوئی نہیں؟ کتنے مرے؟ 32,000۔ دوسری جنگ کتنے بندے مرے؟ 4,34,00,000، 43,011 بندے مرے۔ کتنے؟ یہ بھی لکھا روس دے 2 کروڑ بندے مرے، جرمنی دے 16 لاکھ مرے، پولینڈ دے 9 لاکھ مرے، چین دے 30 لاکھ مرے، جاپان دے 27 لاکھ مرے، تے اگے رومانیہ دے 7 لاکھ مرے، تے امریکہ دے 10,70,000 بندے مرے، برطانیہ دے 14,30,000 بندے مرے۔ اے ساری تفصیل ہے دوسری جنگ عظیم۔ انہاں وچ مسلمانوں دا تو کوئی بات نہیں۔ اے سانو امن دا درس دیندے۔ حضور دی ظاہری حیات وچ کتنی جنگاں لڑیاں گئیاں جی؟ 74۔ تے کتنے بندے؟ تے اے سانو امن دا درس دیندے۔ اپنے آپ کو بدلو۔ اے مولانا بدر القادری اسلام اور امن عالم کی کتاب دا نام ہے نا، سارے با حوالہ قرآن و حدیث، انہاں دی تاریخی سارے حوالے دی گلاں کیتیاں۔ میں صرف تہاڈے نال یہ گل کردا بھی جتھے بیٹھو اسلام دے خلاف گلاں نہ کیتے کرو۔ کفر دا جدو راج آئے گا تے ہن نہیں کیا ٹرمپ نے، انہیں کہا میں 1 ہفتے میں افغانستان کو فتح کر سکتا ہوں لیکن 1 کروڑ بندہ مارنا پڑے گا۔ ہن نہیں بھونکیا ہو سیانا کو خیر دیتا۔ اقبال کہندا ناداں تو را امید غم گسارا ز افرنگست، دل شاہین سوزت بہر عام مرغے کے در چنگست۔ اقبال کہندا جھلیا فرنگیاں کو تینوں خیر دی امید ہے، شاہین دے پنجے وچ جدوں پرندہ آ جائے نا تو دے چیں چیں تے چوں چوں کرنا شاہین کدی چھڈیا کوئی نہیں ہونا۔ ہاں جی کیوں جی؟ ہاں فریاد یا فرنگو دل پر۔ اقبال کہندا ہے تے منگولیاں کولو تے چنگیزیاں کولو بھی زیادہ وڈے ظالمن، لکھاں مسلمان افغانستان وچ مار کے، لکھاں عراق وچ مار کے، لکھاں شام وچ مار کے۔ قاسم عشق نبی جیسا لقب ایک سوا تیرے کہیں جچتا نہیں۔